اور کٹے دی قربانی کر سکتا ہے یا کہ نہیں؟ تو قربانی میرے عزیز بھائیوں، اللہ رب العزت نے ہر امت واسطے قربانی دیا چیزاں مقرر فرمائیاں نے۔ ہر امت اپنے اپنے انداز دے نال قربانی کر دی رہی ہے، اور اسی طرح ہی امت محمدیہ واسطے بھی اللہ رب العزت نے قربانی واسطے جو جانور اللہ دے دربار دے اندر قبول کیتے جان گے وہ جانور الہ العالمین نے خود ہی بیان فرمائے۔ فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ۔ الہ العالمین نے فرمایا کہ ایسا ہر امت واسطے قربانی دا طریقہ متعین کیتا گئے، اور اس امت واسطے قربانی دے الہ العالمین نے جو جانور متعین فرمائے نے، فرمایا من بہیمۃ الانعام، چوپائے جو تہاڈے گھراں دے اندر موجود نے انہاں چوپایاں دی قربانی اللہ دے دربار دے اندر پیش کیتی جائے۔ اور ایک دوسری جگہ دے الہ العالمین نے قربانی دے 8 جانور بیان کیتے نے، ثمانیۃ ازواج، 8 جانور اور 4 جوڑے بیان کیتے نے۔ 4 جوڑے 8 جانور بن گئے۔ اونٹ اور اونٹنی قربانی کیتے جا سکتے نے، گائے اور بیل قربانی کیتے جا سکتے نے، بکرا اور بکری قربانی کیتے جا سکتے نے، اور اسی طرح چھترا اور چھتری قربانی کیتے جا سکتے نے۔ تو سوال یہ گئے تو پھر بھینس کس جگہ دے موجود گئے؟ باقی جانور تو معلوم نے، رولا صرف بھینس دا گئے۔ تو عزیز بھائیوں، بہیمۃ الانعام 2 جگہ تے بھینس موجود گئے۔ بہیمۃ الانعام یعنی ایسے جانور، ایسے پالتو جانور جو گھراں دے اندر پالے جاندے نے، جو چپائے دی شکل دے اندر گھراں دے اندر موجود نے، بھینس بھی انہاں دے اندر موجود گئے۔ اور دوسرے نمبر تے اے اج دی بات نہیں ہے، آج تو ہزاراں سال پہلے، تقریباً 1350 سال پہلے دی بات ہے، امت دے بڑے بڑے علماء نے، بڑے بڑے محدثین نے اس بات دی وضاحت فرما دیتی کہ بھینس گائے دی ایک قسم ہے، گائے دی ہی ایک شکل ہے، جو احکام گائے دے اوپر لاگو ہون گے وہ احکام بھینس دے اوپر بھی لاگو ہون گے۔ اگر گائے اور بھینس دے احکام ایک ہی نے، اللہ علیہ وسلم نے بھینس دی قربانی نہیں کی تھی، بالکل یہ بات درست ہے۔ اور آج بھی عرب دے علاقے دے اندر بھینس موجود نہیں گئے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر بھی بھینس عرب علاقے دے اندر موجود نہیں سی، لیکن آج بھی پوری دنیا دے اوپر احکام گائے دے نے، وہ احکام ہی بھینس واسطے نے، کیونکہ بھینس دا گوشت نبی علیہ السلام نے نہیں کھادا، بھینس دا دودھ نبی علیہ السلام نے نہیں پیتا، بھینس دی زکات نبی علیہ السلام نے نہیں دیتی۔ جس طریقے دے نال اسی لوگ بھینس نو استعمال کر رکھے گا، اس طریقے دے نال نبی علیہ السلام نے نہیں کیتا۔ تو اگر یہ بات نہ سمجھی جائے تو پھر بے شمار مسائل پیدا ہو جان گے۔ اس واسطے محدثین، مفسرین نے، علماء لغت نے، اور حتیٰ کہ بہت بڑے
اہل علم ابن عبد البر رحمہ اللہ انہاں لوگاں نے اجماع نقل کیتا ہے کہ امت دا اس بات دے اوپر اجماع ہے جو احکام گائے دینے وہ احکام ہی بھینس دینے. تو مختصر یہ بات ہے کہ اگر کوئی انسان اس نو بات سمجھ آئے، اس نو مسئلہ سمجھ آئے، بات سمجھ آئے تو بھینس دی قربانی کرنا چاہے تو اس دے اندر کوئی حرج نہیں گئی، بالکل جائز گئی. اور اگر بات نہ سمجھ آئے تو پھر گائے موجود گئے، گائے دی قربانی کرے. لیکن اگر کوئی انسان بھینس دی قربانی نہ کرے تو گنہگار نہیں گئے. بات سمجھنا غور دے نال، بھینس دی قربانی نہ کرے تو گنہگار نہیں گئے، اور اگر بھینس دی زکوٰۃ نہیں دے گا تو گنہگار ہے، مجرم ہے. جس طرح 30 گائے دے اوپر زکوٰۃ فرض گئے، اسی طرح ہی 30 بھینساں دے اوپر بھی زکوٰۃ فرض گئی. قربانی دے اندر تو مرضی چل سکتی ہے لیکن زکوٰۃ دے اندر مرضی نہیں چلے گی. تو اس واسطے بھینس دی قربانی دے اندر اگرچہ اختلاف موجود ہے لیکن جمہور علماء دا موقف اے گئے، زیادہ علماء دا موقف اے گئے جس دے اندر اکابر اہل حدیث علماء بھی موجود نے کہ بھینس دی قربانی جائز گئے، اس دے اندر کوئی حرج نہیں گئی.